بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ سورۃ المؤمنون دے اندر اللہ فرماندے نے تحقیق کامیاب ہو گئے مومن، تحقیق بالا خانیاں دے مالک بن گئے مومن، تحقیق جنت دے وارث بن گئے مومن۔ اللہ سونیا اے نائی والے دی مسجد دے اندر، جامع مسجد محمدی دے اندر میرے دوست بزرگ، میرے جناب میریاں ماما بہناں بیٹھیاں ہوئیاں نے، کیا اگر اسی ویکھنا چاہنے ہیں اللہ مومن بندے کیڑے نے، کیڑے مومن بندے نے جنہ مومنانو اللہ جی تسی جنت دیاں بشارتاں دیندے ہو پے، جنت دے سرٹیفکیٹ دے جناب عطا کردے ہو پے۔ فرمایا الذین هم فی صلاتهم خاشعون۔ فرمایا محبوب سونیا او لوگ کامیاب ہو گئے نے، او لوگ بالا خانیاں دے مالک بن گئے نے جیڑے بندے اپنی نمازاں دے اندر خشوع خضوع پیدا کردے نے۔ یعنی کہ پتہ چلیا نماز اصل ہویا ہی وہ کردی ہے کہ جس نماز دے اندر خشوع خضوع پیدا کیتا جائے، جس نماز نو جناب اس طریقے نال ادا کیتا جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اپنی ہر نماز نو اس طریقے نال ادا کریا کرو۔ فجر دی نماز پڑھیے، دل اندر خیال ہوئے، دل اندر جناب ڈر اے ہوئے پتہ نہیں زور دا ٹائم آنا ہے تے نہیں آنا۔ اپنی فجر دی نماز اس طرح ادا کرنی ہے کہ جویں زندگی دی آخری نماز ہے۔ زور دی نماز ادا کیتی ہے، دل اندر ڈر تے خوف پیدا ہونا چاہیے، پتہ نہیں اثر دی نماز دا ٹائم ساڈی زندگی دے اندر آنا ہے تے نہیں آنا۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے لوگ نمازاں دے اندر جناب سستی کرتے نے، نمازاں دے اندر جناب کمی پیشی کرتے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان فرما رہا ہے۔ فرمایا فویل للمصلین۔ فرمایا میرے نبی جی اپنی امت نو اعلان کر دیو ہلاکت نمازیاں واسطے۔ وہ جڑے بے نماز نے، بے نمازاں دا تذکرہ نہیں کرنا، جڑے بے نماز جڑے پڑھدے ہی کوئی نہ مٹو پڑھدے ہی کوئی نہیں۔ اب کئی بندیاں نو یقین جانو میرے بھائیو، میں اللہ دی قسم اٹھا کے کہنا کسے دی کوئی انسلٹ نہیں، کسے دی جناب عزت نو خراب کرنا نہیں، میں اس نائی والے دی گل کرنا وا پیا۔ ایسے بندیاں نو جناب پوچھیدا ہے، وڈیرے ہو گئے نے 60 سال دی 70 سال دی زندگی ہو گئی ہے، پوچھیے یار نماز ہوندی ہے؟ نماز نہیں ہوندی۔ اور جناب کئی ایسے بھی بد نصیب لوگ نے کہ جنہاں نو عید دی نماز پڑھنی بھی نصیب نہیں ہوندی۔ اور یار فجر تے فجر رہ گئی، زور تے زور رہ گئی، جمعہ رہ گیا ہفتے بعد، کئی بندیاں نو عید دی نماز بھی پڑھنی نصیب نہیں۔ میں گل انہاں دی کرنا وا پیا جڑے بندے نماز پڑھدے نے تے انہاں دی پڑھی ہوئی نماز انہاں دے کسے کام ہوندی نہیں، کام ہوندی۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہویا، فرمایا فویل للمصلین۔ اے اللہ دے نبی جی انہاں نو پیغام دے دیو، انہاں نو اعلان کر دیو ہلاکت نمازیاں واسطے۔ الذین هم فی صلاتهم خاشعون۔ انہاں نمازیاں واسطے ہلاکت ہے کہ جڑے نماز دے اندر غفلت برتدے نے، نماز پڑھدے نے، کوئی جناب سر نو کھرکدا، کوئی جناب ٹھڈ نو کھرکدا ہے، کوئی جناب کسے کام نو دھیانے لگا ہے۔ فرمایا انہاں نمازیاں واسطے ہلاکت ہے
جڑے نمازی نماز دے اندر غفلت نو برتدے نے. یہ چند پوائنٹ 7 تو 8 پوائنٹ میں تواڈے سامنے دسنے نے. 8 بندے میں تواڈے سامنے جناب گنانے نے کہ جنہاں دی پڑھی ہوئی نماز اللہ دے ہاں قبول نہیں ہوندی. پہلے نمبر تے میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بغیر عذر دے نماز نو چھڈن والا بندہ لیٹ کر کے پڑھن والا بغیر عذر دے جناب نماز نو چھڈن والا لیٹ کر کے نماز پڑھن والا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ایسے بندے دی پڑھی ہوئی نماز دے کسے کم نہیں آئے گی. نماز دے متعلق کتے جناب میرے نبی فرماندے نے صلاۃ الخوف خوف دے اندر ہوئے بندہ پھر بھی نماز پڑھنی ہے. جنگ دے اندر ہوئے فرمایا پھر بھی نماز پڑھنی ہے. کتے جناب میرے نبی دا فرمان ہے فرمایا میرا دل کرتا ہے اذان ہو جائے اذان ہون تو بعد اقامت ہوئی جائے اقامت تو بعد میں اپنی جگہ تے کسے بندے نو کھڑا کراں میں اپنے کسے صحابی نو کھڑا کراں تے میری جگہ تے وہ نماز پڑھائے تے میں اگ دا کوئی شعلہ لواں. جڑے بندے بغیر عذر دے گھراں دے اندر بیٹھے نے بغیر عذر دے دکاناں دے اوتے جناب بیٹھے نے اپنے کاروبار نو چلاندے نے پئے بغیر عذر دے جناب گھراں دے اندر جناب بیٹھے گپاں ماردے نے پئے. میرے نبی دا فرمان ہے بالکل صحیح حدیث ہے میرے آقا فرماتے نے میرا دل کردا ہے میں انہاں دے گھراں نو جا کے اگ لا دیں میں انہاں دے گھراں نو اگ لا دیں. جڑا بغیر تے اپنے گریبان دے اندر جھانکیا سی کنے بندے نے جی زور ٹائم کنے بندے 4 بندے کتے جناب 2 بندے اثر ٹائم کنے بندے 3 بندے او بندے دوجے مسلمان کوئی نہیں. جیڑی مسجد وچ بھی لگے جو جناب تھوڑے تو تھوڑے بندے باقی جناب کوئی فلماں ویندا ہے پیا کوئی اپنی دکان تے بیٹھا ہے کوئی کسے کم دے اندر مصروف ہے. کسے نے جناب فجر دی نماز پڑھی ہے کسے بندے نے فجر دی نماز پکی کی ہے میں دیہڑی چ کی نماز فجر دی پڑھنی. کسے نے جناب مغرب دی نماز پکی کی ہے میں مغرب دی پڑھنی. باقی نمازاں بغیر عذر دے جناب گھراں دے اندر بیٹھ کے چھڈن والے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں ڈر ہے عورتاں دا بیماراں دا تے نکے بچیاں دا کتے انہاں نوں نقصان نہ پہنچ جائے ورنہ میں انہاں دے گھراں نوں اگ لا دیواں جڑے جناب اذان سن کے جناب مسجد اندر نہیں آوندے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی سیدنا ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماتے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من سمع النداء فلم یأتی فلا صلاة له الا من عذر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ بغیر عذر دے نماز نو لیٹ کرتا ہے بغیر عذر دے جناب نماز نو چھڑ دیندا ہے ایسے بندے دی پڑھی ہوئی نماز دی اللہ دے ہاں کوئی قدر و قیمت کوئی نہیں. کئیاں دی ساڈی عادت ہے نا اساں لیٹ کر کے پڑھنی ہے تے کئیاں پھر گھر کئی ایڈے وڈے علامہ نے کئیاں بندیاں جناب اپنے فتوے کاٹ کے رکھے نے گھر ہی مسئلہ اڑایا گھر ہی سجدہ دے دیتا تے لیٹ کر کے پڑھی تے نالے گھر پڑھی کوئی عذر ہوے تے پھر تے ٹھیک ہے نا بندہ بیمار ہے لت ٹوٹی ہے جناب یا بندہ مصیبت آ ہی نہیں سکتا پھر تے چلو ٹھیک ہے بھی بہانہ ہے تے ایک بندے دا بہانہ ہی نہیں بغیر عذر دے جڑا بندہ گھر دے اندر لیٹ کر کے بغیر عذر دے نماز پڑھتا ہے سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے بندے دی پڑھی ہوئی نماز اللہ دے ہاں قبول کوئی نہیں. میرے محترم بھائیو میرے نبی دا ایک بڑا پیارا صحابی ہے سیدنا عبداللہ بن ام مکتوم نبینا صحابی ہے اوندا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آ کر کے کہندا اللہ دے نبی جی میں اکھاں تو نبی نہ ہاں اللہ دے نبی جی میرا گھر جڑا ہے مسجد تو بڑا دور ہے اللہ دے نبی جی میں بوڑھا ہو گیا ہاں اللہ دے نبی جی میں ایڈا بوڑھا ہو گیا ہاں چلن تو جناب قصر ہو گیا ہاں اللہ دے نبی جی راستہ جڑا ہے
ہے صاف نہیں. اللہ دے نبی جی کے راستے دے اندر درندے نے, نقصان پہنچان والے نے. اللہ دے نبی جی مینوں کوئی لے کے آن والا نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین نے سنیا ہے. آقا فرماتے نے گھر دے اندر نماز پڑھ لیا کر, اللہ قبول کر لے گا. انی گل میرے نبی نے کیتی ہے. سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ چلنا شروع کیتا ہے لاٹھی دے نال. ایسا ایسا چلدے نے پے. اچانک میرے نبی فرماندے نے اے میرے صحابہ جلدی دے نال عبداللہ بن ام مکتوم نو لے کر کے آؤ نا. سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے نے. آقا فرماندے نے حل تسمع المؤذن فی البیت الذی انت فیہ. اے ام مکتوم دسنا گھر دے اندر تو مؤذن دی آواز سننا ہے تے نہیں سندا؟ تے کیا بات ہے, قرون دے خزانے ہون. حضرت عبداللہ بن ام مکتوم دے قدماں تو وار دتے جان ہے نبی نے لیکن سچ بولیا. فرمایا اللہ دے نبی جی آواز تے میں سننا وا, اے نبی نا وا, آواز سننا وا. راستہ پاوے مشکل ہے, ہنیرا, سب کچھ ساری ٹینشناں دسیاں نبی پاک نو. آپ نے اجازت بھی ایک دفعہ دے دتی. فرمایا اللہ دے نبی جی مؤذن دی آواز کان وچ تے پیندی ہے. آقا فرماندے نے میرے صحابی جے تو مؤذن دی آواز سننا ہے پھر مسجد اندر آ کے نماز پڑھنا تیرے تے واجب ہے. تے ہونا 4 بلکہ 5 توتیاں لگیاں نے. چلو ہے بھاویں خراب نے 3 چلدیاں نے پئیاں. اللہ تعالیٰ سانو ٹھیک کران دی بھی توفیق عطا فرمائے. تے ساڈی دکان تے بیٹھیاں سانو اذان دی آواز ہوندی ہے. سانو ستیاں سی ستے ہونے ساڈے گھراں دے اندر سانو اذان دی آواز ہوندی ہے. تے اپنے گریبان دے اندر جان کے ویکھو ہاں یار, میں بھی ویکھاں تسی ویکھو کنے بندے نے جڑے اذان دی آواز سن کے مسیتی ہوندے نے. میرے محترم بھائیو غور کردے جانا, توجہ فرماندے جانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابی فاتحہ تینوں مسجد چ آنا پے گا. فاجب تینوں ضرور مسجد چ آنا پے گا. فحیا حلن اے ام مکتوم تینوں ضرور مسجد چ آنا پے گا. میرے محترم بھائیو فلا والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین. سورۃ الاعراف فرمایا اسی انہاں لوگاں دے اجر نو ضائع نہیں کردے جڑے کتاب اللہ نو مضبوطی دے نال پکڑدے نے تے نمازاں نو قائم کردے نے. میرے محترم بھائیو پہلا پوائنٹ. دوجے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اطمینان دے نال نماز نہیں پڑھدا, یہ نماز پڑھدا تے ہے وے لیکن اللہ دے ہاں ایدی پڑھی ہوئی نماز قبول کوئی نہیں ہوندی. میرے محترم بھائیو غور کردے جانا, توجہ فرماتے جانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے کسے کونے دے اندر بیٹھے ہوئے نے. ایک بندہ ہوندا ہے آ کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال سلام لیندا ہے. صحیح البخاری دی روایت میرے محترم بھائیو. آ کے اس بندے نے سلام لئیے, سلام لین تو بعد نماز شروع کر لئیے اور نماز پڑھن تو بعد پھر نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال سلام لیندا ہے, واپس جان لگدا ہے. آقا فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی. اے میرے صحابی جا کر کے نماز پڑھ, تو تے نماز ہی کو نہیں پڑھی. جا کے نماز پڑھا, تو نماز کوئی نہیں پڑھی. یہ صحابی واپس گیا ہے, پھر نماز پڑھی ہے, جناب قیام کیتا ہے, رکوع
کیتا ہے سجدہ کیتا ہے پھر اس تو بعد جناب نماز مکمل کر کے نبی پاک نال پھر سلام لیندا ہے آقا فرماتے نے ارجع فصلی فإنک لم تصلی جا جا کر کے نماز پڑھ تو تے نماز ہی کو نہیں پڑھی تیسری دفعہ پھر انہیں نماز پڑھی پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول گیا ہے آقا تیسری مرتبہ پھر فرماندے نے ایک ہی کہندا والذی بعثک بالحق فما احسن غیرہ فعلمنی کہندا اللہ دے نبی جی مینوں اس ذات دی قسم ہے کہ جس نے تانوں حق دے کے بھیجا ہے یہ نالوں سونی نماز مینوں پڑھنی ہوندی کوئی نہیں مینوں تسی سکھا دیو کہ میں نماز پڑھنی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحیح البخاری دی روایت پڑھنا وہاں پہ میرے بھائیو اے سوچن دا تھوڑا سوچن دا نہیں بلکہ پورا سوچن دا مقام ہے اور 95% تے نماز پڑھدے ہی کوئی نہیں لیکن جڑے 5% پڑھدے ہو تے اے بھی بڑی بے جناب بے تقیری دے نال ہے توجہ نماز دے اندر انہاں دی ہوندی کوئی نہیں اے جناب کسی دا پٹھیاں ول دھیان گیا ہے کسی دا کاروبار ول دھیان گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی بیٹھنا میرے سامنے آقا علیہ الصلوۃ والسلام نے طریقہ دسیا ہے فرمایا جدوں تو قیام کرنا ہے قیام کرن تو بعد پھر تو رکوع اندر جانا ہے رکوع تو سر اٹھا کے اس طرح کھڑا ہونا ہے حتی تطمئن قائما فرمایا جدو رکوع جانا ہے تو رکوع تو سر اٹھانا تے انج کھڑا ہونا ہے کہ جس طرح ایک مطمئن آدمی کھڑا ہوتا ہے تے اسا کدی اپنا حساب لایا اسی رکوع تو بعد انج جناب سجدے جانے دل کرے تے اگوں بندے دا سر پاڑ جے میں سارے دی گل نہیں کردا میں مدیا کو آبدری بھائی سارے نہیں آندے کہ جڑے صبر دے نال تحمل دے نال نماز پڑھدے ہو انہاں دا اللہ دے ہاں بڑا مقام ہے یہ انہاں بارے گل نہیں بلکہ انہاں دے بارے گل ہے جڑے جناب سپیڈاں دے نال نماز پڑھدے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رکوع تو سر اٹھان تو بعد اس طرح کھڑے ہونا ہے حتی تطمئن قائما جس طرح ایک مطمئن آدمی مطمئن شخص کھڑا ہوتا ہے پھر اس تو بعد سجدے اندر جانا ہے ایک سجدہ کرن تو بعد دوجے جناب دو سجدیاں دے درمیان انج بیٹھنا ہے حتی تطمئن جالسا فرمایا انج بیٹھنا ہے جویں ایک مطمئن آدمی بیٹھتا ہے تے 99% نہیں بلکہ 100% ہی بندہ اپنی نماز جناب دھیان کرے ہاں اسی سارے دھیان کریے ایک سجدہ کر کے دوسرے سجدے دے اندر دڑم کر کے سی جناب زمین تے ڈگنے ہیں لیکن نبی پاک فرماتے ہیں صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا کہ اس طرح بیٹھ جس طرح ایک مطمئن آدمی بیٹھتا ہے میرے محترم بھائیو پتہ چلیا جڑا رکوع اور سجود نو اچھے طریقے دے نال صبر دے نال ادا نہیں کردا یہ بندہ نماز تے پڑھتا ہے لیکن ایدی پڑھی ہوئی نماز ایدے کسے کام نہیں آئے گی ایدی پڑھی ہوئی نماز ایدے کسے کام نہیں آئے گی غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑا بار بار فرمایا ہے ارجع فصلی فإنک لم تصلی جا جا کے نماز پڑھ تو نماز پڑھی کوئی نہیں یہ بار بار کہنے دا مطلب ہے یہ جس طریقے دے نال تو نماز پڑھنا ہے پیا تیری ایسی نماز دا اللہ دے ہاں مقام ہی کوئی نہیں نماز سے تو پڑھنا ہے بار بار دیکھو نا صحابی رسول ہے تے سامنے کروں وضو کر کے آیا ہے وضو کر کے سلام لئی سو پھر نماز پڑھی سو سارے کام کرن تو بعد آقا بار بار فرما رہے ہیں تو نماز پڑھی کوئی نہیں تو نماز پڑھی کوئی نہیں یہ دا مطلب ہے کہ جڑے طریقے نال تو پڑھنا ہے پیا ایہو جی تیری نماز اللہ دے ہاں قبول کوئی نہیں غور کرتے جانا توجہ فرماتے جانا میرے محترم بھائیو تیسرے نمبر تے ریاکار
ریاکار دی نماز اللہ دے ہاں قبول کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا انسان جڑا نماز پڑھدا ہے تے اور دل اندر سوچدا ہے لوگ مینوں حاجی صاحب آکھن، لوگ مینوں بڑا بڑا نمازی آکھن، لوگ مینوں بڑا بڑا جناب ولی اللہ آکھن، ایسے بندے دی پڑھی کوئی نماز اللہ دے ہاں کوئی مقام نہیں، کوئی مرتبہ نہیں۔ میرے محترم بھائیو کدی اسی سارے سوچیے ہاں جدو اسی کلے ہونے ہاں تے اسی کیویں دی نماز پڑھدے ہاں؟ جے تے کلیاں نماز جدو پڑھدے ہاں ادو بڑے سکون دے نال سجدہ کرنے ہاں، بڑے سکون دے نال قیام کرنے ہاں، بڑے سکون دے نال تشہد تے بیٹھنے ہاں، پھر تے بڑی گل ہے۔ تے جے اسی جدو کلے ہونے ہاں ادو نماز نو کتر متر کر کے پڑھدے ہاں، تے جدو لوکاں سامنے ہونے ہاں پھر بڑے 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 قیام، بڑیاں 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 دعاواں تے بڑے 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 وظیفے انگلاں تے پڑھ پڑھ کے بہانے ہاں۔ ایسے بندے دی پڑھی ہوئی نماز اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے ہاں کوئی ادا مقام نہیں، بندے نو اس نماز دا کوئی فائدہ کوئی نہیں۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا منافق بندیاں دی نماز دا اللہ نے قرآن اندر تذکرہ کیتا ہے، فرمایا ان یراؤن الناس ولا یذکرون اللہ الا قلیلا، فرمایا لوگاں دے سامنے دکھلاوے واسطے اللہ دا بہت تھوڑا ہی ذکر کرنے والے لوگ نے، اے دکھلاوے واسطے ذکر کرتے نے، اے لوگاں نو بہان واسطے ذکر کرتے نے، اے اللہ دا بڑا تھوڑا ذکر کرتے نے، کیونکہ اے لوگاں واسطے ذکر و اذکار کر رہے ہیں، لوگاں واسطے نمازاں پڑھ رہے ہیں۔ مختصر میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ عالم ہوئے گا، سخی ہوئے گا، شہید ہوئے گا، آنکھ دے کوئی آنکھیں دا اللہ سونیا میں لوگاں دے سامنے علم بیان کردا رہا، لوگاں دے سامنے قرآن پڑھدا رہا، اللہ لوگاں دے سامنے ایسی تقریر کردا لوگاں دیاں اکھاں وچوں آنسو جاری ہو جاندے، کتے سخی آنکھیں دا اللہ میں سارا مال تیرے راستے دے اندر خرچ کر دینے والا، کتے شہید آنکھیں دا اللہ میں دے اپنی جان دا نذرانہ تیرے راستے دے اندر پیش کر دیتا ہے۔ فرمایا کذب دا تسی جھوٹ بول دے ہو میرے فرشتے ہو، انہاں نو پٹھیاں جناب پٹھیاں کر کے کسیڑ دیوایا جہنم دے اندر سڑ جڑو۔ اسی طرح جناب جڑا نمازی ہے ریاکار نمازی ہے، لوکاں دے سامنے جناب رکوع لمبے کرن والا نمازی ہے، لوکاں دے سامنے سجدے لمبے کرن والا نمازی ہے، کلیاں نماز پڑھدا ہے تے کتر متر کر کے نماز پڑھدا ہے۔ فرمایا ایسے بندے دی نماز اللہ دے ہاں ادا کوئی مقام نہیں۔ غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ چوتھے نمبر دے فرمایا غفلت دے اندر نماز پڑھنے والا، جڑے بندہ غفلت وچ نماز پڑھدا ہے ایدی بھی نماز یہ تے کسے کام نہیں آئے گی۔ میرے محترم بھائیو غور کریے ذرا، اسی نماز پڑھنے ہاں، سورۃ فاتحہ پڑھنے ہاں، او دے تو پہلو ثنا پڑھنے ہاں، پھر سورت کو پڑھنے ہاں، پھر رکوع دیاں تسبیحاں، سجدے دیاں تسبیحاں اور تشہد دیاں دعاواں پڑھنے ہاں۔ جنے بندے بیٹھے ہو ابھی جو اکا دکا ہے نا، میں سارے دی گل میں بار بار کرنا، جڑے ٹھنڈیاں ہو کے نماز پڑھتے ہو بڑے کرما والے ہو، میں انہاں سارے دے وچوں کسے کولوں سننا شروع کراں ترجمہ نماز دا، او ترجمے دی تے دور دی گل ہے، بلکہ کئی بندیاں نوں نماز بھی مکمل نہیں ہوندی۔ میرے محترم بھائیو غفلت دے اندر نماز پڑھنے والا ایسے بندے دی نماز بھی اللہ دے ہاں کوئی قبول نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رٹے رٹائے الفاظ ادا کرنے والا اور جناب جڑا دل دے اندر غفلت ہے، معنی دا پتہ کوئی نہیں، مفہوم دا پتہ کوئی نہیں، اے جناب غفلت دے اندر نماز پڑھدا ہے، دھیان جناب کسی اور پاسے گیا ہے، ادھروں رکوع کردا ہے پیا، دھیان جناب کسی اور کاروبار کی طرف گیا ہے، ادھروں سجدے کردا ہے پیا۔ فرمایا ایسے بندے دی نماز یہ دے کسے کام نہیں آئے گی۔ میرے محترم بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پنجویں نمبر تے ایسا بندہ جڑا نماز چور ہے، اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا چور تے بڑے بڑے نے، لیکن سب تو گندا تے پیڑا تے خبیث چور ہوئے جڑا نماز چور ہے۔ تے نماز چور کیویں نے؟
سجدے نو بھی صحیح ادا نہیں کرتا، رکوع نو بھی صحیح ادا نہیں کرتا، دعاواں جڑیاں پڑھنیاں نے یا نہیں پڑھنیاں وہ علیحدہ گل ہے، انج بھی اطمینان۔ یار ویکھو ایک بندہ ہے انہوں نماز نہیں آتی، کم سے کم کوئی ساڈے، بلکہ میں ویکھو جی عملی طور تے میں بھی کوئی ایڈا عمل کرنے والا نہیں، لیکن میں انسان ہاں، میرا کام ہے تمہیں دسنا جی میرے کوئی غلطی ہے، یہ مطلب یہ نہیں کہ اسلام دی غلطی ہے، دین دی غلطی ہے، بلکہ میری ذاتی غلطی ہے۔ میرے محترم بھائیو، کوئی ایسا بندہ ہے کہ جنہیں فجر دی نماز دے اندر 100 باری 50 باری 30 باری سورۃ اخلاص ہی پڑھی ہوئے، اسی گلے دے آ کے کرنے نا قاری صاحب مینوں دعاواں یاد نہیں ہوندیاں، مینوں سورتاں یاد نہیں ہوندیاں، وہ جڑیاں یاد جے کدی سبحان ربی الاعلی کسے 30 باری آکھیا ہوئے، 50 باری آکھیا ہوئے، 100 باری، اے تے ویکھو جی 3 باری آکھنا، 5 باری آکھنا، 7 باری آکھنا سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، یہ 3 باری 5 باری 7 باری کہنا ٹھیک ہے، لیکن اگر بندہ نفلی نماز پڑھتا ہے تے اگر بندہ 100 باری بھی آکھے اللہ دے نال گلاں کرے، یار تانوں سبحان اللہ ہوندی ہے، رکوع دے اندر سبحان اللہ جنوں سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، اینوں کوئی بندہ ایسا ہے کہ جڑا وہا دے کہ میں جناب ادھے گھنٹے دی نماز پڑھنا، میں جناب 20 منٹاں دی نماز پڑھنا، وہ جناب ساڈیاں تے تراویحاں بھی اس طریقے دیاں نے، جب رکعت لمبی کر دی تے آندے نے آوا جی تسی پیر پاوی پا چھڑیا، جلدی کام مکایا کرو، اسی تھکے ہونے ہاں۔ یہ جڑے تھکے بندے ہوندے نے نا، یہ میں 5% دی گل کرنا وا پیا، 95% تے اکا پڑھن والے نہیں نا، یہ جڑے 5% پڑھن والے نے انہاں دی گفتگو ہو رہی ہے۔ میرے بھائیو ساڈا حال اس طریقے دا بن گیا ہے، ساڈا نماز وچ دل نہیں لگدا، ساڈا سجدیاں وچ دل نہیں لگدا۔ اگر انہاں بندیاں نوں کوئی ناچ گانا کوئی شغل میلہ شروع کر دے ہو نا تے یقین جانو، پریکٹیکلی یقین جانو 5-5 گھنٹے بیٹھے رہن دے بس بھی انہاں نوں نہیں آئے گی، اونگ بھی انہاں نوں نہیں آئے گی، لیکن انہاں بندیاں نوں جمعے دے ادھے گھنٹے چ نیند آن لگ پیندی ہے، انہاں بندیاں نوں جناب سجدے چ نیند آن لگ پیندی ہے، رکوع چ نیند آن لگ پیندی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسرع الناس الذی یسرق صلاته لا یتم رکوعها ولا سجودها، فرمایا چور تے بڑے بڑے نے لیکن سب تو بدتر چور، سب تو پیڑا چور ہوے جڑا نماز دے اندر چوری کردا ہے، اللہ دے حق نو جناب کھا جاندا ہے۔ ایک جڑا چور عام چور ہے او لوگاں دا مال لٹدا ہے، لیکن جڑا جناب نماز دا چور ہے اللہ دا حق جڑا ہے اونوں کھا جاندا ہے۔ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماندے جانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا علیہ الصلوۃ والسلام ایک بندے نو ویکھدے نے وہ جناب نماز نو پتر متر کے پڑھدا ہے پیا، آقا فرماندے نے اے نماز اس طرح پڑھدا ہے پیا جویں کوا خون دے اندر ٹھونگے ماردا ہے پیا، آ جڑے آپ بھج کے رکوع تے سجدے کرتے ہیں نا، آقا فرماندے نے اے انج ٹھونگے ماردا ہے پیا جویں کوا خون دے اندر ٹھونگے ماردا ہے پیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یعنی مثال اس طرح میں ایک بھوکا آدمی ہوئے تے انہوں بھوک لگی ہوئے، ایک کھجور کھا لے لیکن وہ کھجور انہوں فائدہ کوئی نہیں دیندی، بھوکا ہوئے بندہ بھوک دے نال اٹھیا ہوئے لیکن ایک کھجور انہوں کوئی فائدہ نہیں دیندی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بڑا پیارے صحابی سیدنا حذیفہ رضی اللہ تعالی، اور نبی پاک نے نا یہ مثال دیتی ہے، فرمایا جڑا اس طریقے دے نال نماز پڑھتا ہے او دا ملت محمدیہ دے نال کوئی تعلق نہیں۔ اور سیدنا حذیفہ رضی اللہ تعالی، حضرت حذیفہ نے جڑے رازدان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ ایک بندے نو ویکھدے نے او جناب رکوع بھی سپیڈ دے نال کردا ہے پیا، سجدہ بھی سپیڈ دے نال کردا ہے پیا، بڑی جناب نماز نو پتر متر کر کے پڑھدا ہے پیا۔ سیدنا حذیفہ رضی اللہ تعالی عنہ پوچھدے نے ما صلیت منذ 40 سنة ولو مت وانت تصلی هذه الصلاة لمت على غیر فطرت محمد۔ حضرت حذیفہ پوچھدے نے اللہ دے بندے اجویں دی نماز ہون پڑھیا کنی دیر ہو
گئی انج دی نماز پڑھنا ہے پیا جویں دی نماز ہن پڑھی ہے نا تے کنی دیر ہو گئی انج نماز پڑھنا پیا آندا ہے جی مینوں 40 سال ہو گئے کنے سال 1 سال نہیں جے 2 سال نہیں جے 3 نہیں جے کہندا مینوں 40 سال ہو گئے اے حذیفہ رضی اللہ تعالی عنہ مینوں 40 سال ہو گئے میں انج دی نماز پڑھنا پیا سیدنا حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ 40 سال ہو گئے انج دی نماز پڑھدیاں اگر اس حالت دے اندر تینوں موت آ جاندی تے فطرت محمدی دے اوتے تینوں موت نہیں سی ہونی فرمایا انج دی نماز آپ صلی اللہ علیہ وسلم نے تے کبھی نہیں پڑھی اور 40 سال جڑی تو نماز پڑھی ہے اے دا اللہ دے ہاں کوئی مقام نہیں کیونکہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے انج دی نماز کبھی بھی نہیں پڑھی اور انج دی نماز اللہ دے ہاں قبول بھی کوئی نہیں میرے محترم بھائیو غور کرتے جانا توجہ فرماتے جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فحاشی پسند سود خور نمازی فحاشی نو پسند کرنے والا اور سود خور نمازی میرے محترم بھائیو اینڈ والیاں گلاں 2-3 منٹ دے اندر اپنی گفتگو نو ختم کرنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز ایک ایسی چیز ہے کہ جڑی فحاشی تو عریانی تو برے کماں تو روک دیے نماز ادا جناب فائدہ ہے وے کہ یہ فحاشی تو عریانی تو بے حیائی تو روک دیے تے جڑا بندہ جناب نماز پڑھ کے سود خوری کرتا ہے نماز پڑھ کے فحاشی جناب ویندا ہے کرتا ہے اور جناب اپنے تیاں پترا دے اندر بیٹھ کے فلماں بھی ویکھدا ہے تے ہن فلماں دی تے گل دور دی رہ گئی ہن اساں اپنی تیاں نوں موبائل دے دتے آ پہلو مولویاں دے دانا جی ٹی وی گھر کیوں رکھیا جے آ کیوں کیتا جے ہن ہر بندے دے کول موبائل ہے ہر بندے دے کول ٹی وی ہے اور جناب ماں پتر اور جناب بیٹے بیٹیاں رل کے جناب ویکھدے نے اے جی قاری صاحب باپ نمازی ہے پھر بھی ٹی وی ویکھدا ہے ماں نمازی ہے پھر بھی ٹی وی ویکھدے نے اور جناب تیاں بیٹھ کے بھرا بیٹھ کے سارے اکٹھے ٹی وی ویکھدے نے میرے محترم بھائیو یا تے وہ نمازی نہیں تے یا وہ نمازی ہے تے او دی پڑھی نماز اللہ دے منہ تے مار دیندے نے اللہ دے قرآن دا فرمان فرمایا اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ وان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم تلاوت کیجئے قرآن پڑھیے پیغام دیجئے فرمایا ان واقم الصلاۃ ان نماز نو قائم کیجئے بے شک نماز جڑی ہے بے حیائی تو فحاشی تو عریانی تو روک دیے قرآن جھوٹا نہیں ہو سکتا قرآن اللہ دا فرمان نبی دا فرمان جھوٹا نہیں ہو سکتا جڑا نماز پڑھ کے ٹی وی ویکھدا ہے نماز پڑھ کے سود خوری کردا ہے نماز پڑھ کے پٹھے کم کردا ہے میرے بھائیو اس بندے دی پڑھی ہوئی نماز اللہ دے منہ تے ماردے نے فرمایا وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ ایسے چہرے جناب ہوں گے جڑے چکے ہوئے ہوں گے اور جناب عاملۃ ناصبہ عمل کر کر کے رکوع کر کر کے سجدے کر کر کے قیام کر کر کے نیکیاں کر کر کے تھکے ہوں گے متھے تے مراب پہ ہوں گے فرمایا تصلی نارا حامیہ انہاں بندیاں نو اللہ جہنم دے اندر سٹ دے گا کی مطلب ہے جناب انہاں دی پڑھی ہوئی نماز اللہ دے ہاں قبول کوئی نہیں اور انہاں دی پڑھی ہوئی نماز انہاں دے کسے کام کوئی نہیں میرے محترم بھائیو میں اپنی تقریر نو ایتھے ہی ختم کرنا اور دعا تواڈے واسطے بھی کرنا اپنے واسطے بھی کرنا اللہ جڑے 95% نہیں پڑھدے انہاں نو نماز پڑھن دی توفیق عطا فرما تے اللہ جڑے 5% پڑھدے نے اور جڑے پڑھدے نے یہ بھی جناب توجہ دے نال نہیں پڑھدے اللہ سنیا جویں نماز پڑھن دا حق ہے اوویں نہیں پڑھدے اسی اللہ سانو نماز خشوع خضوع دے نال پڑھن دی توفیق عطا فرما اللہ سانو ایسیاں نمازاں پڑھن دی توفیق عطا فرما
کہ اسی سجدہ کریے اسی رکوع کریے تے اللہ تینوں پسند آ جائے۔ وآخر دعوانا ان الحمد